السلام عليك يا حبيب الله صلى الله عليك يا رسول الله وسلم عليك يا حبيب الله. سب سے پہلے اللہ کی حمد پیش کرتا ہوں. ہاں کرم خدا یا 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 آمد حوالے جن میں کلام پیش کر رہے ہیں. آ گئے سرکار پکارو بسم اللہ آ گئے سرکار پکارو بسم اللہ آ گئے سرکار پکارو بسم اللہ لگ گئی عجب بہار پکارو بسم اللہ آ گئے سرکار پکارو بسم اللہ جس دم آقا دھرتی اتے آئے رب نے پوتر بن کے جشن منائے رب نے پوتر بن کے جشن بسم اللہ لگ گئی عجب بہار پکارو بسم اللہ آ گئے نئے سرکار پکارو بسم اللہ بسم اللہ
لو تبراي قديم
نیڑے لگدے نہیں پر اپنی او اولاد دی ہر گل سہ جاندے ہور وی ہویا دل دیاں دل وچ میں جاندے کسے بھی دکھ وچ بچیاں کولوں بھجدے نہیں کسے بھی دکھ وچ پر باپ مرے تے ویڑے سینے ہو جاندے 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 کھلے بوئے ٹو جاندے کدے کسے نوں باپ گواچے لبدے نہیں تر جاون جد باپ مڑ کے لبدے نہیں شہر مدینہ ¡Gracias!
سب ہے
سامان لے کے آؤ تے صدیق اکبر اپنے گھر دا سارا سامان چک کے لایا سی حتی کہ آپ نے دیواراں نال بھی ہاتھ مارے کہ کوئی سوئی تاں نہیں رہ گئی اکبر رسول اللہ شعر کی لکھ رہا ہوں انج پریت نبی سامان لے کے اللہ تر کے یار محبت والے تے پورا والا ہے ہاں تر کے یار محبت والے لے گئے نال ہاشے دل نہیں لگدا یار محمد جائیے کہ
جس دن پھر ملا ہر